عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اگر دی امت فرمائی دی چھے کلا قوم سود او زنا شروع کی سود او زنا نو الا امر اللہ بے حلاکہا دا قوم بے اللہ رب حلاکی اتبا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ فرمائی والما نزل بلاء الا بذنب اور یو بلا و باچ رازی دا غی سبب گناہو نہیں اور یو بلا و بلا چی چوتی گی دا غی سبب اللہ تو توبہ و استغفار ہو جوئی صحابہ کرام در جلو فرمائل ویل سیکون علی امتی خسق و قسق و مسخ زما پر دی امت بارے بد بمان و دکان و باران شروع شی زما دی امت لبا شادوکان و خنجیران جلے گی او زما دا امت پس مکستان تو جوندی را کرے گی ولید اللہ رسول دا بکلے گی ویل کلے جی ڈمٹوب او علا ڈمٹوب پڑا گی شی زناکار کار شی او کلے دا خلق شراب سکر شروع شی دا گناہونا چی شتار شی اللہ نبی دا دم وضو دا خو قرآن کے اللہ فرمائی کی ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس چی سب فسادات پیدا کی گی سو پوچھو پا دریابونو کی نو رب العالمین فرمائی داگی سبب با دا انسانان و عملو لئی پا زین ابن عیاض رحم اللہ او فرمائی دامی حضور علم ترشوی لے پڑی محک دور کی اور دلوی جور علم آنے آغا وی دا وبا چی رازی وی دا دا اللہ رب العالمین چابک دے چابکو کوڑے دا سنگ چی خلق قبل شاگرد و قبل سارو پا چابک باروی اسی دکے وی کل چی دا خلق اجتماعی گناہوں نے شروع کی نو پدی چابک بار اللہ دا خلق سر دا پڑے رو زمانو کی مخ کے مراقلے ہو دے تفسیر ابن کثیر پا البدایا و نہایا کی لکھلی پیلے سنورم سدے کی دار آگے دا وباگانی ویا گا وقت سنورو مسئلہی ورسی خلق سنہ سر سادگان و مسلمانان نو یا گا باچا ہو کہ مکو چاہلے کہ ڈمٹو با والا دا ڈمٹو مات کی او دا ڈمان دا علاقون اوشڑی او اللہ تا پسید خوبا و رجوبا سی چلا را دا وبا خدا خوائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی دا وبا کل راشی دا دا اللہ عذاب دے دا اللہ زمائش دے دا کافر و دا پرمان و دا گنانگار و دا پارا خوککم بکی دندار خلقی چاگر دینی علیمان دی طالبان دی مجاہدین دی تبلیغیان دی دا اللہ والا خلق دی وی دا دا وی دا پارا اللہ رب العالمین رحمت و گردو کہ یو سڑے پرے وبا کی عیسار شد علاقین او نتختے دا صبر او کو پا اللہ توکن او کو دے تقدیر کی دا اللہ رتا تو گاڑا او دے پکے مل شروع اللہ رسول فرمائی دلے با اللہ رب العالمین اجر دے شہید ورکی